اللہ تعالی علیہ وسلم لا تزال امتی بخیر ما عجل الافطار واخر السحور او کما قال علیہ الصلاۃ والسلام صدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ محبت نال پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک و اصحابک یا سیدی یا محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ انتہائی قابل صد احترام دوستو، بزرگو، بھائیو، ماہ رمضان المبارک اور روزے دے فضائل و مسائل دے بیان دا سلسلہ سر درس دی گفتگو چل رہی سی۔ مسند امام احمد بن حنبل دے اندر حدیث پاک ہے جس نو روایت کرنے والے جناب حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ نے، آپ فرماندے نے میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا لا تزال امتی بخیر ما عجل الافطار واخر السحور۔ فرمایا ادوں تک میری امت پلائی تے قائم رہ گی جدوں تک افطاری وچ جلدی کردی رہے گی اور سحری وچ دیر کردی رہے گی۔ مفہوم اور مطلب اس حدیث پاک دا ہے کہ افطاری دے اندر جلدی اس طرح ہے کہ جو ہی افطاری دا وقت ہو جائے تو فوراً افطاری کر لی جاوے۔ افطاری دے اندر جلدی تو مراد ہے نہیں کہ جے وقت نہ ہویا ہوئے تو پہلے افطاری کر لوے، اے مراد نہیں، بلکہ کی ہے جدوں افطاری دا وقت ہو جائے تو اس دے اندر خواہ مخواہ دیر نہیں کرنی چاہیے، فوراً روزہ افطار کر لینا چاہیے۔ اور اسی طرح دوسری ایک حدیث پاک ہے جس کا مفہوم ہے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ یہود و نصارہ یعنی اہل کتاب وہ دیر نہ روزہ افطار کر دینے خواہ مخواہ، جس طرح اج کل ہن شیعہ حضرات بھی اسی طرح کر دینے، وہ تقریباً ساڑھے تو 10 منٹ بعد روزہ افطار کر دینے۔ تو آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہاں دی مخالفت کرو، تسی روزہ جلدی افطار کریا کرو، یعنی جو ہی وقت ہو جائے افطاری دا فوراً روزہ افطار کر لینا چاہیے، وقت تو پہلے نہیں۔ اس جملے تے وضاحت انشاءاللہ میں کل دے درس دے اندر کراں گا۔ اور دوسرا جملہ اس حدیث پاک دا فرمایا وَأَخَّرُ السُّحُورِ کہ سحری دے اندر دیر کرنا، یعنی آخری وقت دے اندر تاخیر دے نال سحری کرنا، جدو آخری وقت سحری دا ہوئے اس وقت سحری کرنا۔ یہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے اپنی امت کو حکم فرمایا۔ اس سے مفہوم دی ایک حدیث پاک کنز العمال شریف دے اندر بھی ہے جس دے اندر آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا عجل الافطار واخر السحور۔ فرمایا افطاری دے اندر جلدی کرو تے سحری دے اندر تاخیر اور دیر کرو۔ اس مقام تے ایک مسئلے دی میں وضاحت کرنا چاہنا۔ ابو داؤد شریف دے اندر حدیث پاک ہے جس نو روایت کرنے والے جناب حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے، آپ فرماندے نے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اذا سمع احدکم النداء والاناء على يده فلا يدعه حتى يقضي حاجته منه او كما قال علیہ السلام۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جدو تواڈے چوں کوئی بندہ اذان دی آواز سنے، یعنی اذان سنے اور برتن اس دے ہاتھ دے اندر ہوئے تو وہ برتن رکھے نہیں بلکہ اپنی ضرورت پوری کر لے تے پھر برتن رکھے۔ ایک حدیث پاک ہے اور یہی حدیث پاک جس طرح ابو داؤد شریف دے اندر ہے اسی طرح مشکات شریف دے اندر بھی حدیث پاک ہے۔ اس حدیث پاک نو لے کے کئی حضرات آندے نے کہ جدو تسی سحری کھا رہے ہو تے ادھروں اذان ہو گئی تے تواڈے ہاتھ وچ اجے تک کھانا وغیرہ برتن موجود ہے تو تسی رکھ نہ دیو، کھانا چھڈو نہیں بلکہ تسی کھاندے رہو، تسلی نال تسی اپنا کھانا وغیرہ کھا پی لو تے پھر تسی اپنا روزے دا آغاز کرو۔ اس حدیث دے کولوں کئی دوست اے مفہوم بیان کرن دی کوشش کردے نے۔ اس مسئلے دی میں وضاحت کرنی اج دے درس دے اندر احادیث مبارکہ دی جو تفصیل ہے اس دے نال وضاحت دے نال کہ آیا جدو اذان ہو رہی ہے اس وقت اسی کھانا کھا سکتے ہیں کہ نہیں کھا سکتے۔ اے حدیث پاک ان حضرات دی دلیل ہے جڑے آندے نے کہ اذان دے وقت بھی تسی کھانا کھا سکتے ہو، پانی وغیرہ پی سکتے ہو۔ تو بھائیو اس حدیث پاک دے تھوڑا جہا بندہ غور کر لے،
اس حدیث پاک دے اندر کتے بھی سحری دا لفظ نہیں آیا، یعنی فجر دی اذان دا، صبح دی اذان دا کتے لفظ نہیں، صرف اتنے الفاظ نے اذا سمع احدکم النداء والاناء علی یدہ، جدوں تواڈے چ کوئی بندہ اذان سنے تے برتن اس دے ہاتھ وچ ہوے، ایتھے فجر دا لفظ کوئی نہیں، سحری دا لفظ کوئی نہیں۔ اور یہ جڑا باب ہے، جس باب دے تحت حدیث پاک امام ابو داؤد رحمۃ اللہ علیہ محدث لے کے آئے نے، اس باب دے الفاظ کی نے فرماندے نے باب فی الرجل یا باب الرجل یسمع النداء والاناء، فرماندے نے کہ انسان مرد جدوں اذان سنے تے برتن اس دے ہاتھ وچ ہوے، اے باب ہے۔ تو اس دے اندر بھی مطلقاً اذان دا ذکر آیا ہے، اے نہیں کہ فجر دی اذان یا صبح دی اذان، اے لفظ ہی نہیں۔ گل دی سمجھ آئی کہ نہیں؟ لیکن ترجمے کرن والے نے کمال کر چھڈیا یار، حالانکہ نہ باب دے اندر نہ حدیث دے اندر نہ صبح دا لفظ ہے نہ فجر دا لفظ ہے۔ اور جڑے دوست ایپ استعمال کرتے ہیں، ایپ چیک کر کے ویکھو، ابو داؤد شریف دے اندر ہے، اس ایپ دے اندر جو حدیث دا نمبر ہے وہ ہے 2350۔ اتھے انہوں نے ترجمہ کرن لگیا کیا جب صبح کی اذان سنے، اے صبح دا لفظ حدیث وچ اپنی مرضی نال وچ ڈا چھڈیا، حالانکہ لفظ جو عربی دے لفظ نے انہاں وچ کوئی ایسا لفظ نہیں جدا معنی صبح بندا ہوئے۔ پھر باب دا جدو ترجمہ کیتا ہے تو اس سے بھی لکھیا صبح کی اذان، جب صبح کی اذان ہو اور کھانے پینے کا برتن اس کے ہاتھ میں ہو، حالانکہ صبح دا لفظ عربی جو لفظ نے انہاں وچ کوئی بھی نہیں، نہ فجر دا لفظ ہے نہ صبح دا لفظ ہے جدا ترجمہ کیتا جاوے۔ اور اے ابو داؤد شریف اہل حدیث حضرات، انہاں دی اس دے اندر انہاں نے یہی حدیث پاک جناب والا یہی حدیث پاک لے کے آئے نے، اور انہوں نے اس حدیث پاک دا جو نمبر دیتا ہے 578، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دی روایت کردہ حدیث پاک لے کے آئے نے۔ اتھے بھی انہوں نے لفظ صبح ترجمے دے اندر اپنے کولو وچ شامل کر دیتا ہے۔ اگو لکھدا ہے، کہندا ہے، ترجمہ لکھن لگا کہندا ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جب تم میں سے کوئی اذان سنے، اگو لکھدا ہے یعنی صبح کی اذان، یعنی صبح کی، یعنی اپنے کولو یعنی معنی اپنے کولو کر رہا ہے صبح دی، جبکہ عربی لفظاں وچ صبح دا لفظ تو پھر تسی کتھوں کر لے اپنے کولوں؟ یہ حدیث پاک دے اندر خیانت ہے کہ نہیں؟ بولو، اے حدیث پاک وچ خیانت ہے۔ اور جڑے لوگ یہ دلیل دیندے نے کہ اذان دے ہوندیاں بندہ سحری کھا سکدا ہے، اپنے کولوں حدیث پاک وچ خیانت کیتی، اور او گل رسول اللہ صلی اللہ علیہ وسلم منسوب کیتی جڑی میرے نبی فرمائی نہیں۔ اور بخاری مسلم دے اندر الفاظ نے، میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا من کذب علی متعمدا فلیتبوأ مقعدہ من النار، او کما قال علیہ الصلوۃ والسلام۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ او گل میرے ال منسوب کرے جڑی میں کیتی نہیں، فرمایا فلیتبوأ مقعدہ من النار، اپنا ٹھکانہ وہ بندہ جہنم وچ بنا لے۔ انہاں لوگوں کو خیال نہیں کرنا چاہیے اس گل دا، لفظ صبح یا لفظ فجر حدیث پاک وچ نہیں، باب دے اندر یہ لفظ نہیں، باب وچ ہوندا نا، حدیث وچ نہ بھی ہوندا، پھر بھی اسی مان لیندے کہ یار چونکہ باب اس سے عنوان دا ہے، عنوان ہوئی ہے اس کے تحت حدیث پاک وچ پاویں نہیں، باب وچ لفظ ہے تے لہذا اتنے بھی ہونا چاہیے، پھر بھی اسی مان جاندے، لیکن نہ باب وچ ایسا لفظ ہے تے نہ ہی حدیث پاک وچ ایسا لفظ ہے، تو پھر اس کا مطلب کی ہویا؟ اس کا مطلب تو پھر سیدھا سیدھا یہ ہویا ہوں اس تو مراد تسی کوئی بھی اذان لے سکتے ہو سکتا ہے اتنے مراد میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی یہ ہوئے کہ مغرب دے وقت جدو تسی افطاری کر لو تو ادھروں اذان ہو جائے، تسی افطاری کر رہے ہو تو تسی تسلی نال اپنی افطاری کر کے پھر نماز مغرب پڑھو، جلدی نہ کرو، ہو سکتا ہے یہ بھی مراد اتنے ہو سکتا ہے پھر، چونکہ لفظ تو ہے نہیں، نہ مغرب دا لفظ ہے نہ فجر دا لفظ ہے، تو یہ بھی مراد ہو سکتا ہے۔ تو اذان دے ہوندیاں کس طرح کھا سکتے ہیں؟ قطعاً اذان دے وقت سحری کھانا جائز، اس تے ہن میں تانوں دلائل پیش کردا۔
अहदीस मुबारका दे उस तो पहले एक बात समात फरमाओ। आका करीम सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम दी हयात मुबारका दे अंदर अजाना दो होंदियां सन। फजर दियां किन्नियां? उच्ची बोलो। दो अजाना होंदियां सन। पहली अजान जनाब हजरत बिलाल रदी अल्लाह तआला अन्हु देंदे सन और दूसरी अजान हजरत अब्दुल्ला बिन मखतूम रदी अल्लाह तआला अन्हु नबीना सहाबी ने ये देंदे सन। पहली अजान हजरत बिलाल रदी अल्लाह तआला अन्हु देनी ओदा मतलब ही होंदा सी कि लोग जेड़े सुते ने वो जाग जान ते जेड़े जागदे ने उन्होंने दस्या जांदा सी भी हुण टाइम थोड़ा जे सहरी खा लो। यही मफहूम हदीस पाक के मैं इससे दलील पेश करना हदीस पाक। पहले मसला समाप्त फरमा लो। हजरत बिलाल रदी अल्लाह तआला अन्हु पहली अजाने देंदे सन ते फिर दूसरी अजान हजरत अब्दुल्ला बिन मखतूम किस गल वास्ते देंदे सन? नमाज फजर वास्ते कि हुण सहरी का टाइम खत्म हो गया, नमाज का टाइम शुरू हो चुका है। तो हजरत अब्दुल्ला बिन मखतूम रदी अल्लाह तआला अन्हु अजान देंदे सन। इस वास्ते मुहद्दिसीन कराम ने इस हदीस के तहत जी है ना कि बर्तन तुहाडे हाथ च होवे ते अजान हो जाए तो तुसी खा पी लो, उन्होंने रखो ना बर्तन नूं। तो उन्हें फरमाया इसका मफहूम अगर तुसी इस तो मुराद सुबह की अजान लेंदे हो ना तो फरमाया इसका मतलब है वो पहली अजान हजरत बिलाल अली मुराद है, ना कि दूसरी जदों नमाज वास्ते जी अजान हजरत अब्दुल्ला बिन मखतूम रदी अल्लाह तआला अन्हु देंदे सन। फिर दूसरी बात यह भी याद रखना कि उस वक़्त की सहरी इंज दी नहीं सी होंदी जिवें अजकल साडी सहरी होंदी है। सानू तो कम अज़ कम घंटा डेढ़ दो घंटे डेढ़ घंटा चाहिए होंदा है फिर असी सहरी खा सकते हैं। क्यों? औरतां ने उठ के आटा गुनना होंदा है, फिर रोटी पकानी होंदी है, फिर साढ़े दो तीन रोटियां सालन नाल दही नाल लस्सी पता नहीं की होंदा है। साडी सहरी तो बहुत लंबा चौड़ा खाता है ना, ये तैयार करदियां भी टाइम लगता है। और तुसी हदीस पाक पहले समात फरमा चुके हो। मेरे आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ते सहाबा दी सहरी की होंदी सी? चंद खजूरां ते चंद घुट पानी दे बस। ओहदे खाण ते किन्ना क टाइम लगता है, तो उन्होंने तैयार करन ते दसो किन्ना क टाइम लगता है? वो तो 5-10 मिनट बंदा कर सकता है, ज़्यादा टाइम ही नहीं लगता। इस वास्ते ये मफहूम लेना जिहड़ा हुण लिया जाता है पिया, ये सरासर उम्मत के नाल जुल्म किया जा रहा है समझ लो, और उन्होंने रोज़े खराब करने वाली गल है। सीधी सीधी बात है। हुण मैं तुहानूं दलाइल पेश करना है वही अबू दाऊद शरीफ जिसके अंदर ये बयान किया गया कि हज़रत अबू हुरैरा रदी अल्लाह तआला अन्हु फरमाते हैं कि बर्तन तुहाडे हाथ च होवे ते अजान हो जाए तो छड्डो नहीं खा पी लो। ऐ सिर्फ जिस सफ़े ते हदीस है ना उस तू एक सफ़ा पिछला ही पढ़ लै बंदा तो सारा मसला ही खुल के सामने आ जाता है। पिछले सफ़े ते से अबू दाऊद शरीफ के अंदर हदीस पाक है जिसनों रिवायत करने वाले हज़रत समुरा बिन जुंदुब रदी अल्लाह तआला अन्हु ने आप फरमाते ने मेरे आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ला यमनअन्ना अहदुकुम मिन शुहूरिकुम अज़ानु बिलाल वला बयादुल उफुक हाकज़ा हत्ता यस्ततीर। हज़रत समुरा रदी अल्लाह तआला अन्हु रिवायत फरमाते ने मेरे आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि बिलाल की अजान तुम में से किसी को सहरी खाने से ना रोके। वही लफ्ज़ आ गए। और ना उफुक की वो सफ़ेदी जो इस तरह फैलती है। इस मसले ते मैं कुछ अर्सा पहले एक बारी बयान किया सी। जदों आउंदी है ना सुबह सादिक यानी जदों अजान का टाइम होंदा है, फजर की नमाज का वेला शुरू होने लगता है, अजान असी पढ़ने उदों आउंदी है सुबह सादिक। उस तो कुछ टाइम पहले आउंदी है सुबह काज़िब। सुबह काज़िब और सुबह सादिक ये दो ना याद रखना। सुबह काज़िब थोड़ा अरसा पहले होंदी है। इस तरह आगे बुखारी शरीफ और मुस्लिम के अंदर बाकायदा अल्फाज मौजूद ने। आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने उंगली मुबारक का इंज इशारा फरमा के मसला सहाबा नूं समझाया। आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि पहले इस तरह मशरक वल्लों एक सफ़ेद किस्म का एक डोरा एक सिट्टा नुमा इस तरह रोशनी ऊपर निकलती है, थोड़ी जी ऊपर जाके फिर वो गायब हो जाती है। फिर थोड़ी देर बाद एक होर इस तरह सफ़ेद एक लकीर एक डोरा निकलता है ऊपर मशरक वालों सीधा, तो ऊपर जाके फिर दाएं बाएं फैल जाता है। उहदे फैलन दे नाल ही फिर सफ़ेदी फैलनी शुरू हो जाती है। वो जी पहली निकलती है ना शुआ उसनूं कहंदे ने सुबह काज़िब, जी थोड़ी ऊपर जाके ख़त्म हो जाती है।
پھر دوسری نکل دی ہے جو ہے سفیدی نکل دی ہے وہ اوپر جا کے ختم نہیں ہوندی بلکہ وہ دائیں بائیں پھیلنا شروع ہو جاندی ہے جویں جویں وہ پھیلدی جاندی ہے اویں اویں لو لگدی جاندی ہے تے دن چڑھدا جاندا ہے وہ جڑی دوسری نکل دی ہے انہوں کہندے نے صبح صادق وہ جدو صبح صادق ہو جائے سحری دا ٹائم ادو ختم ہو جاندہ ہے تے فجر دی اذان دا ٹائم ہو جاندہ ہے یعنی نماز دا ٹائم شروع ہو جاندہ ہے تاں اذان پڑھی جاندی ہے تو اے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ بلال کی اذان تمہیں سحری کھانے سے نہ روکے اور نہ ہی افق کی وہ سفیدی جو اس طرح پھیلتی ہے یعنی وہ سفیدی جڑی جنابے والا وہ پہلی ہوندی ہے صبح کاذب والی اس وقت سحری دا ٹائم مکدا نہیں اسی طرح اس مفہوم دی اگلی حدیث پاک اس صفحے تے ابو داؤد شریف دے اندر حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ روایت فرماندے نے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا یمنعن احدکم اذان بلال من سحورہ فإنه يؤذن او قال ينادي ليرجع قائمكم وينتبه نائمكم وليس الفجر حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرماندے نے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا بلال کی اذان تمہیں سحری کھانے سے نہ روکے کیونکہ وہ اذان کہتے ہیں کس لیے کہ جو قیام کرنے والا یعنی جڑے نماز پڑھ دینے پہ تہجد گزارنے تہجد پہ پڑھ دینے او تہجد پڑھ کے فارغ ہو جان تے او گھراں نوں ٹر جان تاکہ سحری کھان اور فرمایا وَيَنْتَبِهَ نَائِمُكُمْ تے جڑے ستے نے او جاگ جان یعنی جو قیام کرنے والے ہیں وہ لوٹ جائیں اور جو سونے والے ہیں وہ بیدار ہو جائیں اور فرمایا وَلَيْسَ الْفَجْرِ یہ فجر کا وقت نہیں ہے یعنی اجے تک سحری دا ٹائم ختم نہیں ہویا اذان جڑی نماز علی پڑھی جاندی ہے اس دا جے ٹائم نہیں ہویا تو اس تو مراد کیڑی اذان ہے او اذان جڑی حضرت بلال دندے سن اس اذان دے ہوندیاں کھا پی سکدے ہو تے اسی وی آنے اے جڑی میں حدیث پاک ابو داؤد شریف وچوں پیش کیتی ہے اے حدیث پاک جناب والا بخاری شریف دے اندر بھی ہے اس نو 3 صحابہ نے روایت فرمایا حضرت عبداللہ بن عمر نے بھی روایت فرمایا حضرت عبداللہ بن مسعود نے بھی روایت فرمایا اور جناب حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ ام المومنین آپ نے بھی روایت فرمایا فرما دیا نے کہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان بلالا یؤذن بلیل فرمایا بلال جدو اذان دین نا فکلوا واشربوا تسی کھاندے پیندے رہو حتی یؤذن ابن ام مکتوم فرمایا جدو حضرت عبداللہ بن مکتوم اذان پڑھن پھر تسی بس کر دیو تو مفہوم ہوئی جڑا میں تو انہوں پہلے عرض کر چکی ہیں یہ حدیث پاک جس طرح بخاری شریف دے اندر ہے اس سے طرح جناب والا مسلم شریف دے اندر بھی حدیث پاک ہے اور کثیر صحابہ بالخصوص حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ حضرت سمور علی جڑی حدیث میں ابو داؤد پیش کر چکے ہیں وہ بھی حضرت عبداللہ بن مسعود علی حضرت ام المومنین عائشہ صدیقہ علی یہ ساریاں بیان ہوئی ہیں اسی طرح یہ حدیث پاک جامع ترمذی شریف دے اندر بھی موجود ہے حضرت سمور علی آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ بلال دی اذان تو انو کھان پین تو نہ روکے کیونکہ ادوں تک اجے سحری دا ٹائم مکیا نہیں یہ حدیث لکھ کے جناب حضرت امام ترمذی رحمۃ اللہ علیہ فرماتے ہیں ھذا حدیث حسن اے حدیث صحیح ہے پھر بخاری مسلم دے اندر موجود ہے اسی طرح یہ حدیث پاک جناب والا نسائی شریف دے اندر بھی ہے نسائی شریف کے اندر بھی ہے حدیث حضرت عبداللہ بن عمر علی جنہی میں بیان کر چکے ہیں وہ بھی ہے اور جناب حضرت ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ علی وہ بھی حدیث پاک ہے نسائی شریف دی جلد نمبر اول اور دوم دونوں دے اندر یہ حدیث پاک موجود ہے حضرت سمر علی اور حضرت عبداللہ بن مسعود علی اچھا اسی طرح یہ حدیث پاک ابن ماجہ شریف کے اندر بھی ہے جناب حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی یعنی انہوں کافی صحابہ حضرت عبداللہ بن مسعود حضرت عبداللہ بن عمر حضرت سمرہ اور حضرت ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ انہاں سب حضرات نے اس حدیث پاک نے روایت فرمایا کہ جدو بلال اذان پڑھن ادوں تسی سحری کھان تو رکو نہیں بلکہ کھاندے پیندے رہو جدو حضرت عبداللہ بن مکتوم اذان پڑھن تو پھر تسی رک جاؤ سحری دا ٹائم ختم ہو گیا بس ایک مسئلہ اتنے رہ گیا وہ سماعت فرما لو سوال پیدا ہوتا ہے کہ حضرت بلال اور حضرت عبداللہ بن مکتوم دی اذان وقفہ کنا ہوندا سی ایک جو پہلے اذان پڑھتے سن تو پھر دوسرے حضرات صحابی اذان پڑھتے سن تو ٹائم کنا ہوندا سی
ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ روایت فرماندی نے حدیث پاک، اور حدیث پاک سنن نسائی شریف سیاست دی معتبر کتاب اس کے اندر ہے، فرماندی نے کہ ولم یکم بینہما الا ان ینزل ھذا ویصعد ھذا۔ ام المومنین فرماندی نے حضرت بلال اذان پڑھ کے مینارے تو اتردے سن تے چند ہی لمحہ بعد پھر عبداللہ مینارے تے چڑھ کے پھر اذان پڑھ دیندے سن، یعنی انتہائی تھوڑا جا ٹائم ہوندا سی، کیونکہ انہاں ایڈی لمبی چوڑی سحری نہیں سی کرنی ہوندی جتنی ساڈی ہوندی ہے، انہاں تے چند کھجوراں تے پانی دے چند گھٹ پینے ہوندے سن تے سحری ہو جاندی سی۔ تو اس واسطے اے جڑا حدیث پاک وچ اذان ہوندیاں کھاندے پیندے رہو، اس اذان دی گل ہے، اپنے ہن اکو ہی ہوندی ہے، وہ گل سمجھ آئی نا، اپنے اکو ہی ہوندی ہے نا اذان، تو لہذا اس اذان دے اندر اگر بندہ کھائے گا پیے گا تو پھر او دا روزہ ہویا ہی کوئی نہیں۔ تو اس واسطے اس چیز کا خاص خیال رکھو۔ یہ احادیث مبارکہ میں بخاری، مسلم، ترمذی، ابو داؤد، ابن ماجہ، نسائی، سیاہ ستہ دیاں جڑیاں 6 کتاباں نے ساریاں وچوں پیش کر دیتی ہیں، اور ایک ایک کتاب دے اندر ایک ایک نہیں کئی احادیث، 3 4 احادیث سے مبارکہ نے، اور 4 صحابہ کرام حضرت عبداللہ بن مسعود، حضرت عبداللہ بن عمر، اور حضرت جناب سامورہ اور جناب ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، انہاں تمام حضرات نے ان حدیث پاک میں روایت فرمایا۔ اس واسطے ان حضرات اس بات تے غور کرنا چاہیے تے خواہ مخواہ لوگاں دا روزہ خراب نہیں کرنا چاہیے۔ اللہ تعالیٰ سانو سب نو سمجھن دی عمل دی توفیق عطا فرمائے۔